بسم الله الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ الَّذِينَ إِذَا أَصَابَتْهُم مُّصِيبَةٌ قَالُوا إِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون أُولَئِكَ عَلَيْهِمْ صَلَوَاتٌ مِّن رَّبِّهِمْ وَرَحْمَةٌ وَأُولَئِكَ هُمُ الْمُهْتَدُونَ۔ ہر قسم دی حمد و ثنا، کبریائی، بڑائی، یکتائی، بادشاہی، تنہائی اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی مقدس متاخر اعلی و بالا ذات واسطے خاص، اس پوری دنیا کائنات دا خالق، مالک، قابض، رازق، فعال لما یرید، اور ان اللہ علی کل شیء قدیر۔ درود و سلام امام الانبیاء، خطیب الانبیاء، جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک واسطے خاص۔ گرامی قدر سامعین حضرات، اللہ تعالیٰ دی رحمت اور اس مالک دی توفیق دے نال خطبہ جمعۃ المبارکہ دے اندر اسی اول وقت حاضر ہوئی ہیں۔ اللہ پاک ساڈا مل بیٹھنا اپنی بارگاہ دے وچ قبول و منظور فرمائے۔ دنیا کائنات دے اندر رہندے ہوئے بندے اتے مصیبتاں، پریشانیاں، بیماریاں، الجھناں اے زندگی دا حصہ بن جاندیاں نے بسا اوقات۔ اے اللہ رب العالمین دی بہت بڑی کرم نوازی کہ اللہ پاک اپنے نیک بندیاں نو ازمائشاں، بیماریاں، پریشانیاں دے کے مختلف قسم دیاں ازمائشاں دے اندر اللہ پاک بندے نو ڈال دے۔ یہ سب تو بڑا اللہ رب العالمین دا انعام ہے کہ اس دنیا کائنات دے اندر اگر بندہ کہے کہ میرے واسطے آسانیاں ہی آسانیاں ہون، کوئی پریشانی نہ ہوئے، کسی بھی قسم دی کوئی الجھن نہ ہوئے، اے بندے دی بالکل غلط سوچ ہے کہ دنیا امتحان گاہ وا، اس دنیا دے اندر پریشانیاں بھی آنیاں، بیماریاں بھی آنیاں، پیاریاں نے فوت بھی ہونا، الجھناں بھی آنیاں، لیکن انہاں پریشانیاں دے اندر اگر بندہ ثابت قدم رہے، وہی اصل دے اندر بندہ کامیاب تے کامران ہے۔ طبیعت دی ناسازی دی وجہ تو میں مختصر ترین انشاءاللہ خطبہ تھوڑے سامنے بیان کراں گا۔ جڑا میں موضوع بیان کرنا سی، صحت رہی تے انشاءاللہ اگلے جمعے وہ بیان کراں گے۔ اج دے خطبے دے اندر میں انتہائی قیمتی گزارشات چند لمحہ دے اندر تواڈے سامنے پیش کرنیاں نے کہ اگر بندے دے اندر
دنیا دے اندر رہندیاں ہویا کوئی مصیبت پریشانی الجھن آ جاوے، اس الجھن پریشانی دا بندے نے سامنا کس طرح کرنا؟ میں اج دے خطبہ جمعۃ المبارکہ دے اندر تہاڈے سامنے 12 چیزاں دا ذکر کراں گا۔ پہلیاں 4 چیزاں دا ذکر میں سب تو پہلے ابتدائی خطبے دے اندر کر دینا لازمی سمجھدا۔ اج جڑیاں 4 چیزاں میں شروع دے اندر بیان کرنیاں نے، زندگی دے اندر اگر بندے نے انہاں 4 گناہاں نو کر لیا وا، یا ایک نو کر لیا یا دوواں نو کر لیا، سمجھ لو اس بندے تے دنیا تے اللہ پاک عذاب مسلط کر دیندے ہیں۔ یہ ایسے 4 خطرناک گناہ ہیں۔ انہاں 4 گناہاں دے وچوں اگر بندے دے کولو ایک گناہ ہو گیا، 2 ہو گئے، 3 ہو گئے، 4 ہو گئے، بندہ انج ہی سمجھ لوے کہ مینوں اللہ پاک دی پکڑ ہونی دنیا دے اندر۔ انہاں 4 گناہاں تے اسی ہن اپنی زندگی دی ایک نظر دڑانی ہے کہ انہاں 4 گناہاں دے وچوں کوئی گناہ ساڈے وچ تاں نہیں، یا جڑی زندگی پیچھے لنگھ گئی آ ایک گناہ ساڈے کو کتے ہو تا نہیں گئے۔ سب تو وڈی کامیابی اگلیاں 4 چیزاں اگر بندہ چاہتا ہے کہ میں بڑے بڑے نقصانات دے کولوں بچ جاواں، پریشانیاں دے کولوں بچ جاواں، پھر 4 کام کرنے لازمی نے۔ آخری 4 کام ایسے نے، اگر کوئی مصیبت آ گئی ہے، پریشانی آ گئی ہے، پھر انہاں 4 باتاں دا خیال اپنی زندگی دے وچ لازمی طور تے کرنا ہے۔ اور سب تو پہلیاں میں 4 چیزاں تہاڈے سامنے بیان کردا۔ سب تو پہلی چیز بھائی جان، پوری زندگی دے اندر کدی آپ گناہ نہیں کرنا۔ اگر پہلی زندگی دے وچ آپ گناہ ہو گیا ہے تے اللہ پاک دے کولوں معافی منگو، توبہ کرو، ورنہ آپ گناہ ہندے ہندے مر گئے، دنیا بھی برباد ہے تے آخرت والا دن بھی برباد ہے۔ اللہ رب العالمین دا قرآن اس بات کا اعلان کر رہا۔ سورۃ بقرہ 155 نمبر آیت، اللہ رب العالمین دا قرآن کی کہہ رہا ہے، توجہ ذرا فرمانا۔ الہ العالمین دا قرآن اعلان کرے، فرمایا میرے پیارے محبوب پیغمبر امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم، جڑا قرآن اللہ رب العالمین نے نبی علیہ الصلوۃ والسلام تے نازل کیتا ہے، او قرآن اللہ پاک نے لوگاں واسطے شفا دا ذریعہ رکھ دیتا ہے۔ او قرآن اللہ رب العالمین نے لوگاں واسطے ہدایت دا ذریعہ رکھ دیتا ہے۔ فرمایا والا نبلونکم بشیء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات وبشر الصابرین الذین اذا اصابتهم مصیبہ قالوا انا للہ وانا الیہ راجعون۔ اللہ رب العالمین دا قرآن کہہ رہا کہ جس وقت دنیا دی زندگی بندے دی شروع ہوندی ہے، بندے دا بچپن آندا ہے، جوانی آندی ہے، بڑھاپا آندا ہے، دنیا دے اندر فرمایا اسی لوگاں نو ازماؤنے ہیں۔ کس طرح ازماؤنے؟ فرمایا الذین اذا اصابتهم مصیبہ، اسی مصیبت دے کے اسی بندیاں نو ازماؤنے ہیں۔ اللہ جس دنیا کائنات دے اندر کس کس چیز دی مصیبت ہوندی ہے؟ فرمایا الذین اذا اصابتهم مصیبہ، جس وقت بندے نو مصیبت ہوندی بندہ فوراً کہتا ہے انا للہ وانا الیہ راجعون۔ اس کام دے اندر اللہ رب العالمین دی لازمی طور تے کوئی نہ کوئی بہتری ہوئے گی۔ فرمایا والا نبلونکم بشیء من الخوف والجوع ونقص من الاموال، فرمایا سی
بھوک دے کے بھی آزماواں گے، خوف دے کے بھی فرمایا آزماواں گے، پھلاں دا رزق دیتا ہے لے کے بھی فرمایا اسی آزماواں گے، مال دیتا ہے مال لے کے آزماواں گے، اولاد دیتی ہے اولاد واپس لے کے آزماواں گے، وبشر الصابرین۔ لیکن فرمایا جڑا بندہ انہاں ساریاں کماں انجام تو بعد صبر کر لیندا ہے، صبر کرن والیاں واسطے اللہ پاک نے سب تو بڑی بشارت یعنی جنت رکھ دیتی ہے۔ یعنی فرمایا اگر کسی بندے تے کوئی مصیبت آ گئی ہے، پریشانی آ گئی ہے، الجھن آ گئی ہے، انہاں ساریاں الجھناں تو بعد بندہ ثابت قدم رہندا ہے۔ ہن سب تو پہلے جڑے چار کام ہے جنہاں دے کرن دی وجہ تو اللہ پاک دی بارگاہ دے وچ پکڑ آ جاندی ہے، اللہ رب العالمین دا عذاب فی الفور آ جاندا ہے۔ سب تو پہلا کام نبی علیہ الصلوۃ والسلام دی شریعت دا خلاصہ ہے، فرمایا اگر کسی بندے نے ساری زندگی جھوٹا حلف ہی چکیا ہے، بھائی جان جھوٹا حلف نہیں چکنا، یہ سب تو بڑا وبال ہے۔ پورے قرآن دا پوری حدیث دا خلاصہ یہ ہے کہ بھائی صاحب جس بندے نے اللہ دا نام وچ رکھ کے قرآن دا نام وچ رکھ کے قسم چک لی ہے تو اس کے بعد اس بندے نے اس قسم نو توڑ دیتا ہے، جھوٹی قسم چکی ہے، جھوٹا حلف چکیا ہے۔ فرمایا جس بندے نے جھوٹی قسم چکی ہے، جھوٹا حلف چکیا ہے، انی دیر تک فرمایا اس بندے نو موت نہیں ہونی جنی دیر تک اللہ پاک اس بندے نو کسی نہ کسی عذاب دے وچ مسلط نہ کر دیں۔ بھائی صاحب اسی انہوں غور و فکر کرنا ہے، اسی اپنی زندگی دے وچ کدی جھوٹا حلف تا نہیں چکیا، جھوٹی قسم تا نہیں چکی، گل گل تے اللہ دی قسمیں، قرآن دی قسمیں، اللہ دا نام وچ رکھ کے قرآن دا نام وچ رکھ کے لوگاں دے نال دو نمبریاں کرنیاں، قرآن دا نام وچ رکھ کے اللہ رب العالمین دا نام رکھ کے بھائی صاحب سب تو بڑا گناہ اللہ پاک دی سرزمین دے اندر جیڑا بندہ جھوٹا حلف چک لیندا ہے یا جھوٹی قسم چک لیندا ہے پھر اس تو بعد اس قسم تو مکر جاندا ہے، اس حلف تو مکر جاندا ہے۔ فرمایا ایسے بندے نو اللہ پاک عذاب دنیا تے دے دے یا آخرت آن تو پہلے پہلے۔ اس واسطے بھائی صاحب اگر چاہتے ہو کہ اسے اللہ رب العالمین دے عذابات دے کولو بچ جائیے، اسی پریشانیاں دے کولو بچ جائیے، بھائی صاحب پھر ساری زندگی جھوٹا حلف نہیں چکنا۔ مردہ بندہ مر جاوے، بھائی صاحب بندہ نقصان برداشت کر لوے، بندہ تکلیفاں برداشت کر لوے، لیکن بندہ اپنی زبان دے وچوں جھوٹی قسم نہ چکے، نہ بندہ قرآن دی قسم چکے، نہ بندہ اللہ رب العالمین دی قسم چکے۔ جڑا بندہ جھوٹی قسم چک لیندا ہے نا، فرمایا اللہ رب العالمین دی سرزمین کے اس بندے نو اونی دیر تک موت نہیں ہوندی جنی دیر تک جھوٹی قسم دا وبال بندہ اپنے اوتے سہ نہ لوے۔ سب تو بڑا گناہ ہے یہ گناہ، ہر معاشرے دے اندر تے ہر بندے دے اندر الا ماشاءاللہ کسے بندے نو اللہ پاک نے بچایا ہے۔ بھائی صاحب گل گل تے بندے قسم چک لیندے آ، قرآن دی قسمیں اللہ دی قسمیں، اے سارا غلط ہے، اے اللہ رب العالمین دی سرزمین تے سب تو بڑا جرم ہے۔ جڑا بندہ اللہ رب العالمین دا نام وچ رکھ کے قرآن دا نام وچ رکھ کے جھوٹی قسم چکدا ہے، فرمایا والا نبلونکم بشیء من الخوف والجوع ونقص من الاموال۔ اس دنیا کائنات دے اندر رہندیاں ہویا ازمائشاں بھی ہوندیاں نے تے پریشانیاں بھی ہوندیاں نے، بیماریاں بھی ہوندیاں نے۔ ہن دوسرا جڑا کام ہے جڑا ساری زندگی نہیں کرنا اللہ پاک دی سرزمین تے، بھائی صاحب کدی بھی کسی بھی معاملے دے اندر قطع رحمی کرن لگیاں پہل نہیں کرنی، رشتے داری توڑن لگیاں پہل نہیں کرنی۔ بھائی صاحب یہ بھی اللہ پاک دی سرزمین تے سب تو بڑا گناہ ہے۔ لوگ کہندے نے بھائی صاحب میرا تے تہاڈا مرن جین مکیا، نہ میں آنا نہ تسی آنا، اے الفاظ بھائی صاحب سب تو بڑے کفری الفاظ وا۔ جس وقت بندہ بولدا ہے نا اس وقت اللہ پاک دی ناراضگی والا کام بندہ اپنے ہتھاں نال مول لیندا ہے۔ دوسرا کام ہے جن دی وجہ تو اللہ
اللہ پاک دی پکڑ بندے تے فوراً آ جاندی ہے، اللہ پاک دا بندے تے عذاب آ جاندا ہے۔ او اے بھائی صاحب رشتے داری توڑنا، رشتے داری توڑن دے اندر اگر بندہ پہل کردا ہے، بھائی صاحب مصیبتاں برداشت کر دو، لوگاں دیاں گلاں برداشت کر لو، لیکن کسی بھی موقع تے رشتے داراں دے اندر اگر کوئی لڑائی بھی ہو گئی ہے تہاڈی وجہ تو پہل نہ ہوئے، تسی نہ کسی بندے دے نال لڑائی دے اندر پہل کیتی ہوئے جس بندے دے اندر آپ گناہ موجود ہے، فرمایا اللہ رب العالمین دی پکڑ اس بندے تے فوراً آ جاندی ہے۔ تیسرا کام ہے جس کام دی وجہ تو اللہ رب العالمین دا عذاب بندے تے فوراً ڈگدا ہے، فرمایا جس بندے نے اپنی زندگی دے اندر اپنے والدین نو تنگ کیتا ہے، اپنی ماں دا اس بندے نے دل دکھایا ہے، باپ دا دل دکھایا ہے، دنیا تے فرمایا اس بندے نو مرن تو پہلے پہلے عذاب اللہ رب العالمین لازمی طور تے دین گے۔ ہن اسی غور و فکر کرنا ہے ساڈیاں زباناں دے نال ساڈے ہتھاں دے نال دن رات اسی گزاردے ہاں، بھائی صاحب اسی اپنے والدین نو تنگ تا نہیں کردے، سب تو بڑا جرم ہے اللہ پاک دی سرزمین تے جڑا بندہ کہندا ہے نا کہ میں اللہ پاک دی پکڑ دے کولوں بچ جاواں، میں پریشانیاں دے کولوں بچ جاواں، پھر زندگی دے اندر کدی بھی اپنی ماں دا دل نہیں دکھاونا، اپنے بڈھے باپ دا دل نہیں دکھاونا۔ نبی علیہ الصلوۃ والسلام کو منن والے اللہ رب العالمین دا قرآن کہہ رہا ہے، نبی علیہ الصلوۃ والسلام دی حدیث کہہ رہی ہے جس بندے کے اندر آپ گناہ موجود ہے مرن تو پہلے پہلے اللہ پاک اس بندے نو عذاب کے اندر لازمی طور تے مسلط کر دے گا۔ اس واسطے کدی بھی اپنے والدین دے کو اف تک نہیں کرنا۔ بھائی صاحب زندگی دا سب تو بڑا تجربہ ہے جس بندے نے اپنی ماں دا دل دکھایا ہے، باپ دا دل دکھایا ہے، بھائی صاحب وہ بندہ دنیا تے ذلیل ہی ہویا ہے، اس بندے کو اللہ پاک دی پکڑ آن نہیں رہی ہے، برداشت کر لو بھائی صاحب کدی اس تک نہ کوئی ماں دے اگو نہ باپ دے اگو۔ فرمایا والا نبلونکم بشیء من الخوف والجوع ونقص من الاموال، پلے بند لو آجڑیاں میں تین چیزاں تھوڑے سامنے بیان کر دیتیاں ہیں، یہ تین عمل اگر تھوڑے اندر موجود ہے تے نہ عملاں نو دور کرو، اگر کوئی کام ہو گیا تے اللہ پاک دے کولوں معافی منگو ورنہ اللہ پاک دا عذاب فوراً بندے دیا جاندا ہے۔ تیسری تے چوتھی چیز بھائی صاحب غور دے نال سنن والی چوتھی چیز فرمایا جڑا بندہ اپنے کسی کمزور تے ظلم کردا ہے، اس بندے نے کسی کمزور تے ظلم کر لیا ہے، فرمایا وقت لنگ گیا ہے، فرمایا ایک وقت آندا ہے موت تو پہلے پہلے اللہ پاک اس بندے نو کسی نہ کسی عذاب دے اندر کسی نہ کسی مصیبت دے اندر ضرور گرفتار کر دے۔ بھائی صاحب اگر کسی کمزور تے ظلم کیتا ہے، کسی غریب تے ظلم کیتا ہے، سمجھ لیا نا کہندا کوئی بلی وارث نہیں نہ کہ منو پوچھن والا ہے، میں جس بندے تے مرضی ظلم کراں، میں جس بندے تے مرضی زیادتی کراں، میں جڑا بندہ اللہ پاک دی سرزمین تے بیٹھ کے کسی کمزور تے اپنے تو تھلے والے بندے تے یعنی ایک بندہ کمزور ہے غریب ہے اس بندے دے کولے عہدہ کوئی نہیں، اس بندے دا اگا پیچھا کوئی نہیں، یعنی کہنے والا کوئی نہیں، اس بندے نے فرمایا ظلم کر لیا ہے، فرمایا معافی منگ لوے موت تو پہلے پہلے ورنہ فرمایا دنیا تے اللہ پاک اس بندے نو برباد کر کے رکھ دیندے ہیں۔ چار چیزاں بھائی صاحب اگر چار گناہ موجود ہیں ان کی سمجھ لا انہاں چار گناہاں دی وجہ تو اللہ پاک دا عذاب بندے تے فوراً آندا ہے، اللہ پاک دی گرفت بندے تے فوراً آندی ہے۔ ہن ہر بندہ اپنے اپنے گریبان دے وچ آ کے دیکھے بھائی صاحب اسی کسے تے ظلم تا نہیں کیتا، اسی اپنے والدین نو تنگ تا نہیں کیتا، اسی اپنے رشتہ داراں دے اندر رشتہ داری تا نہیں توڑی، سکے بھرا نال سکی بہن نال پیر تا نہیں کیتی، اگر آ کام موجود سمجھ لو اللہ رب العالمین دا عذاب بندے تے فوراً آ جاندا ہے۔ یا اگر کسی بندے نے جھوٹا حلف چک لیا ہے پھر بھی بندے تے اللہ رب العالمین دا عذاب آ جاندا ہے۔ پہلیاں چار چیزاں میریاں مکمل ہو چکیاں نے، دوسریاں چار
چیزاں جڑیاں میں تواڈے سامنے بیان کرنا چاہ رہا ہوں، اگر تسی چاہتے ہو نا کہ دنیا دے اندر اسی وبال دے کولوں بچ جائیے، پریشانیاں دے کولوں بچ جائیے، ایکسیڈنٹ دے کولوں بچ جائیے، کوئی نہ کوئی پریشانی ساڈی زندگی دے وچ آوے نہ، پھر چار کام اپنی زندگی دے وچ پیدا کر لو۔ سب تو پہلا کام لوگو، اگر چاہتے ہو کہ اللہ پاک سانو ایکسیڈنٹ دے کولوں بچا لوے، پریشانیاں دے کولوں بچا لوے، لڑائیاں دے کولوں بچا لوے، پھر سب تو پہلا کام نہیں چھڑنا صبح شام دے اذکار، صبح دے اذکار صبح دے وقت، شام دے اذکار شام دے وقت۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا بندہ صبح فجر دی نماز تو بعد صبح دے اذکار کر لیندا ہے، شام تک اس بندے نو کوئی چیز نقصان نہیں پہنچاؤندی، شام تک شیطان اس بندے دے قریب نہیں آندا، اللہ رب العالمین اس بندے دی حفاظت کر دے۔ آئے لوگو، زندگی دا سب تو بڑا کامیابی دا فارمولا، سب تو بڑی کامیابی ہے، اگر بندہ چاہتا ہے نا کہ میں اللہ پاک دے عذاباں دے کولوں بچ جاواں، پریشانیاں دے کولوں بچ جاواں، بھائی صاحب سب تو پہلا کام اپنے اندر پیدا کرو، صبح شام دے اذکار نو لازمی طور تے کرو۔ اگر تانوں زبانی اذکار یاد نہیں تے اتوں ویکھ کے اذکار کرو، کسے نو کہہ دو یار منوں اذکار یاد کرا دیو۔ آ سب تو بڑا زندگی دا بھائی صاحب سرمایہ وا، اور اس دن بندے نو کوئی بھی زہریلی چیز نہیں ڈرتی، نہ بندے دے اندر کوئی پریشانی آتی ہے، جڑا بندہ صبح تے شام دے اذکار کے اندر پابندی کرتا ہے۔ دوسری چیز اے بندہ کام کرتا رہے نا، پھر اللہ پاک دی بندے تے کوئی پکڑ نہیں آتی، مصیبت نہیں آتی، پریشانی نہیں آتی۔ دوسرا کام فرمایا جنی بھی اللہ پاک نے طاقت دیتی ہے بلا ناغا روزانہ اللہ پاک دے رستے دے اندر صدقہ لازمی کرو۔ فرمایا جڑا بندہ بلا ناغا روزانہ اللہ پاک دی بارگاہ دے وچ خفیہ طور تے صدقہ کردا ہے، اللہ پاک اس بندے دیاں ہر ایک مصیبتاں تے پریشانیاں نو دور کر دیندا ہے۔ میں طالب علم نے واللہ بس جنہ دین پڑھیا ہے نا، جنیاں مصیبتاں، جنیاں پریشانیاں، جنیاں بیماریاں، جنیاں لڑائیاں صدقے دے نال دور ہوندیاں نا، اونیاں لڑائیاں بھائی صاحب کسے ہور وجہ تو دور نہیں ہوندیاں۔ خفیہ طور تے ضروری نہیں بھائی صاحب روزانہ 500 روپیہ دینا ہے، اگر تواڈے کولے 1 روپیے دی گنجائش ہے تے 1 روپیہ صدقہ کرو، لیکن روزانہ کرو خفیہ طریقے نال۔ اگر 10 روپیہ دی تواڈے کولے گنجائش ہے، بھائی صاحب اللہ پاک تواڈا مال نہیں ویکھدا، توجہ ذرا مال نہیں ویکھدا، اس بندے نے لکھ دیتا ہے، اس بندے نے اتنے روپیے دیتے، اصل اللہ پاک بندے دا دل دیکھدا ہے، اس بندے نے کیڑے دل دے نال اللہ پاک دے رستے دے اندر صدقہ کیتا ہے۔ اگر چاہتے ہو نا اللہ پاک مصیبتاں دور کر دے، اگر چاہتے ہو اللہ پاک پریشانیاں دور کر دے، پھر بلا ناغا روزانہ اللہ پاک دے رستے دے اندر صدقہ کرو، 1 روپیہ کرو، 10 روپیے کرو، بے شک جنی اللہ پاک نے تانوں طاقت دیتی ہے، خفیہ طریقے نال جڑا بندہ روزانہ صدقہ کردا رہندا نا، آ کام اپنے وچ ایک پیدا کر کے دیکھو، پھر دیکھو اللہ پاک تہاڈیاں مصیبتاں پریشانیاں کس طرح دور کردا ہے، پھر دیکھو اللہ پاک تہاڈے رزق دے اندر برکت کس طرح کردا ہے۔ تاں نبی پاک نے فرمایا ہر ایک بلا نو دور کردا ہے تے صدقہ کردا ہے، اللہ پاک دے اگر غصے نو ٹھنڈا کردا ہے تے صدقہ کردا ہے۔ اے مت سوچیا جے بھائی صاحب اسی مسجد دے اندر مدرسے دے اندر کسے غریب دی خدمت نہیں کیتی تے بہت بڑا تیر ماریا ہے، یاد رکھیا جے پیسے دے کے جنہیں مسجد دے اندر دے کے چلو تو انہیں تا دے دیتے، جنہیں نہیں نہ دے دیتے اللہ پاک انہاں بھی پیسہ حصہ کسی نہ کسی ذریعے انہاں بھی نکل جاتا۔ اے بھائی صاحب تجربہ ہے، کسی نہ کسی ذریعے اس دے پیسے نکل جاندے آ۔ اس واسطے اگر چاہتی ہو نا کہ اللہ پاک مصیبتاں دے کولوں بچا لوے، پریشانیاں دے کولوں بچا لوے، پھر روزانہ کی بنیاد تے اللہ پاک دے رستے دے اندر صدقہ لازمی طور تے کرو۔ تیسری چیز، اگر چاہتے ہو کہ اللہ رب العالمین سانو کمزور نہ رکھے، مضبوط کر دے، پھر بھائی صاحب ہر وقت اپنی زبان دے وچوں شکر دے کلمات ادا کرو۔
شکر دے کلمات ادا کرو. اگر کوئی چیز ملی ہے تا بھی شکر ہے. میرے بھی یہ اللہ پاک نے لے لیے تا شکر کرنا ہے. الحمدللہ زندگی دے اندر میں کہنا اگر بندے دا بیٹا فوت ہو گیا ہے, بیٹی فوت ہو گئی ہے, کوئی مصیبت آ گئی ہے, بندے دا کاروبار ٹھپ ہو گیا ہے, بندے نو کوئی بیماری آ گئی ہے, پریشانی آ گئی ہے, ہر حال وچ کہنا ہے الحمدللہ اللہ تیرا شکر اسی ادا کردے ہاں. جس حالت دے وچ بھی رکھیا یا اللہ تیرا شکر ہے. بھائی صاحب سب تو بڑی وجہ بیماریاں دی, الجھناں دی, غریبی دی پتہ کی ہے؟ لوگاں دیاں زباناں دے وچوں ناشکری دے کلمات بہت آ. ہر وقت ناشکری سانو اللہ پاک نے کوئی چیز نہیں دتی. اگر ایک ڈنگ دا کھانا نہیں ملیا تا ناشکری ہے, اگر کاروبار نہیں ملیا تا ناشکری ہے, اگر ہر صحت نہیں ملی تا ناشکری ہے. ہر حال دے وچ اللہ پاک دا شکر ادا کرو. اللہ جی تسی جتھے رکھیا ہے ٹھیک رکھیا ہے. چوتھا کام نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے جڑا بندہ چاہندا ہے کہ اللہ پاک مصیبتاں دے کولوں بچا لے, چوتھا کام کرن والا ہے کہ بندہ ہر اپنا عمل نبی علیہ الصلوۃ والسلام دی سنت دے مطابق کرے. صبح تو لے کے شام تک بندہ غور و فکر کرے. میں نماز نبی پاک دی سنت دے مطابق پڑھی ہے, میں کھانا نبی پاک دی سنت دے مطابق کھادا ہے, میں بازار دے اندر گیا ہے کیا میں نبی پاک دی سنت دے مطابق غذا گیا ہے. پریشانیاں الجھناں دے کولوں بچن دا بھائی صاحب ایک آبی طریقہ میرے پیغمبر نے دسیا ہے, قرآن نے دسیا ہے. جڑا بندہ ہر کام نبی علیہ الصلوۃ والسلام دی سنت دے مطابق کرتا ہے اللہ پاک اس بندے دیاں ساریاں مصیبتاں دور کر لیندا ہے. آخری 4 کام بھائی صاحب پہلے 8 چیزاں میں تواڈے سامنے بنا چکیا ہے. ہن آخری 4 کام پتہ کیڑے نے؟ اگر زندگی دے وچ کوئی نہ کوئی بندے نو پریشانی آ گئی ہے, بندیاں نو بھائی صاحب پریشانی آ جاندی ہے, بیماری آ گئی ہے, اگر اللہ پاک نے اولاد دتی سی تے اللہ پاک نے اولاد واپس لے لی ہے, اگر اللہ رب العالمین نے کاروبار دتا سی تے کاروبار واپس لے لیا ہے. بھائی صاحب زندگی دے وچ ایک گل یاد رکھنی ہے, مومن بندے نو اللہ پاک ازماوندا ہے. مومن بندے دی جڑی ازمائش ہوندی نا اے بھی اللہ پاک دا سب تو بڑا بندے تے انعام ہوندا ہے. اگر کوئی پریشانی آ گئی ہے 4 گلاں ذہن دے وچ رکھنیاں نا. ہر بندہ پریشان ہے بھائی صاحب. لوگاں دی تسی زندگی دیکھو, اگر بندے دی زندگی دے وچ سکھ وا تے سمجھ لو پھر بندے دی زندگی دے وچ دکھ بھی موجود آ. اے اللہ پاک نے زندگی دا حصہ بنا دیتا ہے. 4 چیزاں دا ذہن دے اندر خیال رکھنا ہے. اگر کوئی مصیبت آ گئی ہے, اگر کوئی پریشانی آ گئی ہے زندگی دے وچ, اگر بڑی تو بڑی بھی مصیبت آ گئی نا تاں بھی تسی 4 چیزاں ذہن دے وچ رکھ کے اگر اپنی زندگی بسر کرو گے نا انشاءاللہ اللہ رب العالمین اس مصیبت دے وچ بھی کوئی نہ کوئی بہتری پیدا کر دے گا. سب تو پہلی چیز بھائی صاحب جس نیک بندے نو اللہ رب العالمین مصیبتاں دے اندر پا کے ازمانا چاہ رہا ہے, اے اللہ پاک دی دوستی دا رنگ وا. اللہ پاک بندے نو دیکھنا چاہ رہا, اے بندہ نماز پڑھتا ہے, اے بندہ نیک آ. اگر انہیں تے کوئی مصیبت آ گئی ہے, مصیبت دے وقت اس بندے دی کیفیت کی ہے. اللہ پاک بندے نو مصیبت دے کے ازماوندا ہے, پریشانی دے کے ازماوندا ہے. سب تو پہلی چیز آ ذہن وچ رکھنی ہے, اے اللہ پاک دی طرفوں ازمائش ہے, اے اللہ پاک دی دوستی دا رنگ ہے. اے وقت گزر جائے گا, میں ثابت قدم رہاں گا تے انشاءاللہ اے جڑی منو کہ پریشانی آئی ہے ان دے وچ بھی اللہ پاک کوئی نہ کوئی بہتری پیدا کر دے گا. دوسری چیز جیڑی کوئی بندے نو پریشانی آئی ہے نا ان دے وچ کوئی خیر تلاش کرنی ہے, شاید میرے واسطے بہتر ہوئے. اگر اللہ پاک نے تانوں فلاں جگہ تے تہاڈا کاروبار نہیں چلایا, یہ سوچو شاید ان دے اندر کوئی بہتری ہوئے. اگر اللہ رب العالمین نے کوئی بیماری دے دیتی ہے کسے وقت کے بندے نو بیماری آ جاندی ہے, بندہ سوچ لوے ان دے وچ کوئی نہ کوئی اللہ پاک دی بہتری لازمی ہوئے گی. بس آ چیز ذہن وچ رکھنی ہے. پریشانی آ گئی, اگر پیر ٹھڈا بھی وج گیا نا فوراً یہی خیال کرنا ہے ان دے وچ اللہ پاک نے کوئی نہ کوئی بہتری ہے, پھر انشاءاللہ بندے دیاں پریشانیاں دور ہو جاندیاں. آخری چیز فرمایا جیڑا بندے نو اللہ پاک تکلیف دیندے نا, مومن بندے نو فرمایا اللہ پاک جس وقت تکلیف دیندے آ مومن بندے دے فرمایا اللہ پاک گناہ بھی معاف کر دیندا تے جنت دے اندر اللہ پاک درجات بھی بلند کر دیندا.
صحابہ کرام دی زندگی پڑھو، انبیاء علیہ السلام دی زندگی پڑھو، حضرت ایوب علیہ السلام کنے سال بیماری کے اندر گزارے، بے شمار انبیاء علیہ السلام دی زندگی پئی ہے پریشانیاں دے اندر، بیماریاں دے اندر۔ یہی چیز ان وچ رکھنی ہے، جڑی بیماری آئی ہے میرے گناہ اللہ پاک نے معاف کر دینے تے جنت دے وچ میرا درجہ اللہ پاک نے بلند کر دینا ہے۔ آخری چیز، اگر کوئی پریشانی آ گئی ہے، تکلیف آ گئی ہے، ان دے مطابق بندہ صبح دے، شام دے، رات دے اذکار پڑھ لوے، دم کر لوے اپنے آپ کو، انشاءاللہ اللہ پاک اس مصیبت کو بھی دور کر دے گا۔ اللہ رب العالمین سانو انہاں چیزاں دے مطابق اپنی زندگی بسر کرن دی توفیق عطا فرماوے۔ اور زندگی دے وچ کدی بھی بھائی صاحب پہلی تے آخری میری نصیحت یہی ہے، جھوٹا حلف نہیں چکنا، جھوٹی قسم کوئی نہیں چکنی۔ آپ بندیاں دے اندر سب تو بڑی پیڑ گل گل تے اللہ دی قسم ہے، قرآن دی قسم ہے، اللہ دا نام وچ رکھ کے لوگوں نو دھوکا دینا ہے سب تو بڑا دھوکا ہے۔ ایک تا بندہ بندے نو دھوکا دیندا نا، لیکن اس بندے نے کیسا بندہ اللہ پاک دا نام وچ رکھ کے، قرآن دا نام وچ رکھ کے لوگاں دے نال دھوکا کرن ڈیا۔ نہ زندگی دے وچ کدی اپنے والدین نو تنگ کرنا ہے۔ میرا ترلا سمجھ لو، میں نوجوانوں کو دیکھدا، اللہ جاندا ہے 20 سال دے 18 سال دے اپنے بڈھے باپ کو ایڈیاں گلاں کر دے، ماں دے کو بدبختہ تو زندگی دے وچ کتنے کامیاب ہونا ہے، تیرا ذہن آ، تیرے کول کاروبار ہے، کاروبار ذہن کسے کام دا نہیں، اگر تیری وجہ تو تیرا باپ تنگ ہے، تیری ماں تنگ ہے۔ بھائی صاحب میرا ایک جملہ آخری نوٹ کر لو، اگر کسے موقع تے ماں باپ غلط دی ہے نا، تاوی اولاد دا حق نہیں بنتا کہ ماں باپ دے اگدو بدتمیزی کرو۔ اے سامنے شریعت دسدی پئی ہے کہ اگر تہاڈے والدین کافر بھی نا، انہاں نال بھی تسی نرم لہجے نال گفتگو کرنی ہے۔ تو بدبخت اپنی نمازی ماں نو، نمازی باپ نو رلاونا ہے، انہوں تنگ کرتا ہے، تینوں زندگی دے وچ کدی سکھ نہیں ملنا۔ اگر چاہنا نا اللہ پاک میریاں مصیبتاں پریشانیاں دور کر دے، پھر اپنے والدین دے نال اچھا سلوک کرو، آہی زندگی کی اصل کامیابی ہے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔